چو نکل گیا نا لے جاؤ سورج نو کھچ کے فجر دے مقام تے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں میں قرآن دی دلیل دے دل چی بول لو سبحان اللہ ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کوئی شہید ہی نہ ہو جائے تھوڑا اور اولا بولو بار آباد نہیں جانی چاہیے صدقے جاواں جدو ابراہیم خلیل اللہ گئے نا نمرود کرے صاحب دربار دے اندر سالین صاحب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پوچھتا ہے نمرود رب کیڑے آپ نے فرمایا رب اوہی جڑا زندہ کر دے تے مردہ کر دے انہیں ایک قیدی نو مروا دیتا تے کنو زندہ چھوڑ کے کہنے لگا ایک کم تے ماں بھی کر لینا جنوں دل کرے مار دے وہاں جنوں دل کرے چھوڑ دے وہاں فرمایا جب خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے فرمایا ظالمت انہوں حیات ممات دی سمجھ نہیں کلیہ دی آئی کہنے لگا پھر رب کیڑا ہوندہ ہے فرمایا رب تے او ہے نا جڑا مشرق والو سورج طلوع کردہ تے مغرب وچ غروب کر دیندہ ہے اتھے آکے علامہ ملا معین الدین کاشفی بڑی محبت دی بات لکھی آپ فرماتے ہیں جب ابراہیم نے فرمایا نا کہ میرا رب ہوئے جڑا مشرق چو سورج طلوع کردہ ہے تے مغرب وچ غروب کردہ ہے اس ویلے ہو سکتا سی کہ نمرود کہہ دیتا کہ آ جڑا مشرق چو سورج طلوع ہوندہ اے تے میں کرنا تے مغرب چو غروب میں کرنا اللہ نے فرمایا سورج دیا تنابہ درہ کھوٹ کے پھڑیا جے فرشتے ہو یا اللہ کیوں فرمایا جے نمرود نے اکھیا نا کہ مشرقی چو طلوع تے مغربی چو غروب میں کرنا تے سورج نو کھنچ کے ہونی مغربی چلے جایا جے آج تو بعد قانون الٹ ہوئے گا آج تو بعد پھر سورج مغرب چو طلوع ہوئے گا تے مشرق چو غروب ہوئے گا یا اللہ کیوں فرمایا ابراہیم انہو کان صدیق النبیہ صدیق نبی ہے نا ادھے لبا جو نکل گیا ہے تے جے آج نمرود میرے یار دا مقابلہ کرے تے اسی اپنے پوری کائنات دا نظام الٹ کے رکھ دے مانگے پر یار صدیق ہے نا تے انہوں تے جھوٹا نہیں نہ ہونے دینا یارے تے نبیاں دی گھلے اے انڈیا دے شہر احمد آباد اتھے اللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان چنے آپ تحجد دا وضو کر کے نا تے نماز پڑھن جا رہے تے گلی وچ اندھیرے چ کسے چیز نہ ٹھوکر لگی آپ ڈگ دے بچ گئے اٹھ کے نا تے اندھیرے چو چیز نو ہاتھ لگائے تے سخت محسوس ہوئی تے اندھیرے چی فرماتے نے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے اٹھ کے فرماتے نے ہورے کی ہے فجر پڑھ کے جدو لوگ واپس گلی چو گزرے نا تے دن چڑھیا تے لوگاں ویکھیا اسے چیز دے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے وے کے لوگ کہندے نے ہورے کی ہے میں کتاب آج پڑھیا آج بھی یہ چیز آپ دی قبر تے موجود ہے انگریز جدو برے صغیر تے حکمران بنے نا تے کٹ کے یورپ دیا لیبارٹریاں چلا گئے تے یورپ دیا لیبارٹریاں جو رپورٹ آئی تے اوپر لکھا سی ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ایک پاسے ہورے کی ہے سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانو صدیق انہوں کہندے نے جدے لمحہ چو جو نکل اللہ وہی کر دے بھی ان چلیے صدیق اکبر والے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اجے میں صرف صدیق دا ترجمہ سنائے کہ صدیق کنوں کہہ دے لیں والذی جاؤ اب الصدق وصدق بہی اولئک هم المتقون ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو کو لو عارفان دے سلطان جدو صدیق تے صدق وال گئے نا تے آپ رجا فرما دینے ثابت صدق تے قدم اگیرے تائیوئی رب لبھیوے اولونو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے او ظاہر باطن این عیانی ننو پیا سنیوے او میں قربان تینا تھی پاہوں کہ قبر جنا دی جیوے
معراج شریف دا مہینہ میں ایک گل کر کے گزر جاواں، جدو آئے نا میرے نبی معراج کر کے واپس تے رستے چ حضور فرمان لگے جبریل مینوں راتوں رات لے گئے تے کلیاں ہی چھڑ چلے ہیں تے نہ کسے جاندا ویکھیا تے نہ کسے آوندا ویکھیا تے کنے منہ میں معراج کر کے آیا، کیونکہ موسیٰ معراج کرن گئے نا جدو کوہ طور تے 70 بندے نال لے کے گئے، گواہ لے کے گئے کہ قوم نو دسن گے میں رب نو ویکھ کے آیا۔ اللہ نے جدو تجلی دکھائی نا سوئی دے نکے دا کروڑواں حصہ تے طور چل گیا، موسیٰ علیہ السلام بے خود ہو گئے، رب میں بے ہوش نہیں لفظ بولنا کیونکہ نبی بے ہوش نہیں ہوتے، بس خود رفتہ ہو گئے نا حضرت موسیٰ خدا دا جمال ویکھ کے تے 70 بندے مر گئے۔ موسیٰ علیہ السلام نے اٹھ کے عرض کی تھی یا اللہ اے تے میں 70 گواہ لے کے آیا سا، اے مر گئے تے گواہی کون دے گا کہ میں اللہ دا تجلی ویکھ کے آیا؟ اللہ نے 70 بندے زندہ کیتے۔ حضرت موسیٰ جدو قوم چاہے تے فرمایا نا 17 چودھریوں نو پوچھ لو میں اللہ دی تجلی ویکھ کے آیا، اس 70 دے 70 ہی مکر گئے، کہنے لگے کوئی نہیں ویکھیا۔ میرے نبی فرمایا وہ 70 لے کے گئے تے مکر گئے، میرے نال تے گیا بھی کوئی نہیں، کلیاں ہی رہ گئے ہوں تے کلیاں جبریل چھڑ چلے ہیں تے سویرے کنے مننے میں اللہ نو ویکھ کے آیا تے جبریل عرض کی تھی سونیا کوئی مننے نہ مننے صدیق تے مننے ہی مننے، تیرا صدیق تے مننے ہی مننے، یہ او صدیق ہے جنہوں جبریل بھی صدیق کہہ دے۔ حضرت صدیق اکبر دی امی جان فرما دی کہ اللہ منو بچے دے دیتا سی مگر بچے بچپن چی فوت ہو جانے۔ ایک رات ماں روندی روندی کعبے چاہی تے کعبے دے پردے پھڑ کے کہنے لگی میں تیرے کو بہتے نہیں مانگ دی، میں نے ایک کو ہی دے دے پر دیویں لمبی زندگی والا۔ میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نا سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیوں بھی منگیا کر کر عذر بہانے۔ ماں کعبے دا پردہ پھڑ کے کہنے لگی میں نے ایک کوئی دے دے پر لمبی زندگی والا دے بھی۔ کعبے چو آواز آئی اسی تینوں پتر دے گے او دا نام صدیق رکھ دے بھی تو لمبی عمر والا مانگنے ہیں، اسا ایڈی لمبی عمر والا دیواں گے کہ جد تک کائنات صدق زندہ رہے گا تیرا صدیق بھی جوندہ ہی رہے گا۔ اللہ نے پھر صدیق عطا کیتا، ماں نے نام عبداللہ رکھیا، کنیت ابو بکر، لقب صدیق۔ یہ او صدیق جنہیں بچپن تے دور جاہلیت بھی کدے کسے بت نو سجدہ نہیں کیتا۔ آپ دے ابو جان ابو قحافہ بچپن چا اپنے بت کھانے لے گئے تے بت دے سامنے کھڑا کر کے کہنے لگے اے تیرا رب ہے تینوں جیڑی چیز دی لوڑ ہوئے پترے دے کلو منگی۔ ابا جی نہ کہہ کے باہر نکلے تے صدیق پھر صدیق سی نا بول کے تے بت نو کہنے لگے تو چنگا رب ہے، تینوں نہیں پتا میں نے بھوک لگی میں نے کھانا دے۔ بت نہ فرمایا تینوں نہیں پتا میں نے کپڑے درکار نے میں نے کپڑے دے، بت نہ بولیا۔ صدیق نے پتھر اٹھا کے ماریا، ابراہیم بھی صدیق سی نا، توڑے نا پتھر، اے بھی صدیق ہے نا، مار کے پتھر نو پتھر ماریا توڑ دیتا۔ بت زمین تے ڈگن دی آواز سنی، ابو جی بارو دوڑ کے آئے، آ کے ویکھیا میرا رب توڑ دیتا ہے، تھپڑ ماریا، بالا تو پکڑ کے گھسیڑ کے جا کے ماں دی گودی چ سٹیا، کہنے لگے سنبھال تینوں سمجھا انہیں اج میرے رب دی توہین کی تھی تے میرا رب توڑ دیتا ہے۔ ابا جی نہ کہہ کے ٹرے تے ماں بول کے کہنے لگی ابو قحافہ میرے پتر نے تیرے بتاں نو سجدے نہیں ہو کرنے۔ ابو نے مڑ کے پوچھا کیوں؟ فرمان لگی ہوں تو دنیا تے آ گیا نا، جدو میرے شکم چیز تھی نا تے میں جھکن لگ دی ساں تے میں نے جھکن نہیں سی دیندہ بتاں دے سامنے میرے پیٹ چ اکڑ جاندہ سی تے جڑا منوں نہیں سی جھکن دیندہ آپ کی میں جو امام راضی رحمت اللہ علیہ نے لکھیا کہ جبریل آ کے اس ویلے عرض کی تھی کملی والے سوا کے دا میں گواہوں تیرے صدیق نے تے اس دور جو سونیا تھپڑ کھا دے نہیں جدو اجت نبوت دا اعلان بھی نہیں کیتا۔ گرامی قدر حضرات اے او صدیق جنہیں ساری زندگی ایک بار بھی کدے بت نو سجدہ نہیں کیتا۔ جدو لوگ شراب پیندے سن شراب جدو حلال سی، صدیق نے ادو بھی کدے شراب نہیں سی پیتی جدو حلال سی۔
او صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میں نے سچی دسو دی جوانی کنی کو پاکیزہ جوانی ہوئے گی جا جوانی چی یار کملی والا ہوئے گا کیونکہ بچپن چ والذین معہو دا ترجمہ کرو بچپن چ نبی دے نال جوانی چ نبی دے نال بڑے پہ چ نبی دے نال مکہ چ نبی دے نال مدینہ چ نبی دے نال غار چ نبی دے نال بازار چ نبی دے نال ہجرت دی رات نبی دے نال مزار چ نبی دے نال میں مکھ دی مکا دیواں اونج تے محمد دا سایہ نہیں پر جڑا ساری زندگی سایہ بن کے نال رہیا اونوں صدیق کہندے نے جڑا ساری زندگی مصطفیٰ دا سایہ بن کے رہیا او صدیق اکبر ملک شام جا رہے تجارت واسطے اچانک رات جنگل چ آندھی تے طوفان تے بارش آ گئی اپنے غلام نو فرماون لگے کہ ویکھ کدھر کوئی رات گزارن دی جگہ مل جائے غلام نے عرض کیتی حضور میں ویکھ کے آیا کہ جنگل دے کنارے تے کہ عیسائیاں دا گر جائے اجازت ہوئے تے میں رات گزارن دی اجازت لے کے آواں فرمایا چل دو میں کٹھے چلنے ہیں جا کے دروازہ کھٹکایا ایک غلام باہر آیا فرمایا سی مسافر ہاں رات گزارنا چاہنے ہیں غلام کہنے لگا کہ اندر جڑا پادری ہے او دا نام نستورہ راہب ہے عرب دا بہت مشہور راہب سی تاریخ دے اندر بحیرہ راہب اور نستورہ راہب کہنے لگا دی 400 سال عمر ہے تے ایک بار تھے پردیسی رات گزار کے گیا تے انہیں گناہ کیتا او دے گناہ دی وجہ تو پادری دی عبادت خلل آیا اس رات بعد انہیں کدے کسی نے رات نہیں گزارت دیتی یہ ساری زندگی گزر گئی عبادت ہی کر دے لہذا تو سی جا سکتے ہو صدیق اکبر جنگل بل ٹر پہ تے مڑ کے فرمان لگے میں تے ٹر چلیاں پر پادری نو میرا پیغام ایک دیویں تے انہوں آکھی تیرے کل کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے اتنا فرما کے آپ جنگل بل ٹور پہ پادری جدو اندر گیا نا غلام تے پادری اتنا وڈیرا میں کتابت پڑھیا کہ 400 سال دی عمر ہے او دیا اکھاں دیا پلکاں تے بھما او دیا اکھاں تے ڈگ پیاں اکھاں کھل نہیں سکدا عبادت کر رہا تے غلام نو پوچھدا اس ویلے رات دے باہر کون سی کہنے لگا کوئی پردیسی آیا تے رات گزارنا چاہندا میں اجازت نہیں دیتی تے او جاندا کہہ کے گیا کہ پادری نو میرا پیغام دیویں کہ تیرے کول گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے اس پادری نے اپنی اکھاں دیا پلکاں نو پکڑ کے اٹھایا تے اکھ کھول کے کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کے آ تیرا نام کی ہے غلام دوڑیا جنگل میں کہنے لگا جان والے رک تے دس تیرا نام کی ہے فرمایا ماں نے تے نام عبداللہ رکھے ہے انج لوگ ابو بکر بھی کہندے نے غلام نے آ کے دسیا جی دا نام ابو بکر ہے پادری کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کے آ کتھوں آیا ہے آپ نے پوچھا تے آپ نے فرمایا میں مکہ دا رہن والا پادری کہنے لگا پھر جا تے انہوں پوچھ کے آ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے فرمایا ہاں میں اس مکے دے رہن والا پادری کہنے لگا پھر جا تو انہوں پوچھ کے آ چلیا کتھے میں فرمایا میں ملک شام تجارت لی جا رہا پادری کہنے لگا دوڑ کے جا تو انہوں لے کے آ ان صدیق اکبر جدو آئے نا پادری نے اٹھ کے صدیق اکبر دا استقبال کیتا پوچھ دے تیرا نا کی ہے فرمایا ابو بکر کتھے دے رہن والا مکہ دے رہن والا کتھے چلیاں فرما ملک شام چلے آؤ انہیں پرانے جے صندوق جو پرانے جی کتاب کھولی کدے بر کے ویخ دے کدے صدیق دا چہرہ ویخ دے نالے کہندے تے اوہی لگ دائے ایتی اوہی لگ دائے کہن لگا جے ناراض نہ ہوئے ایک نشانی وکھا دے فرمایا بابا میں تے رات گزارا نہ ہوں انہیں سوال کیوں پیا کرنا ہے کہن لگا کہ آخری نشانی وکھا دے فرمایا دس بابا کی وکھنا ہے کہن لگا ذرا اپنے پیر تو کپڑا ہٹاؤ اپنے کپڑا ہٹایا پیر تے دل دا نشان وکھے آؤ تے پادری دی چیخ نکل گئی کہن لگا تو تے اوئی ہے فرمایا بابا میں کون آؤں کہن لگا کہ آخری سوال دا جواب دے فرمایا بابا کی پوچھ نہیں کہن لگا یہ سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے کوئی یار محمد بھی ہے بڑی حیرت نہ ویکھ کے فرمان لگے بابا تو مینوں تے میرے یار نو کیویں جاننا ہے کہنے لگا جدا سے تیرا یار کو محمد ہے نا فرمایا ہاں کعبے دے متولی دا پترا قریش دے سردار دا بیٹا سیرت صورت دا سونا محمد میرا یار ہے فرمایا بابا مینوں تے میرے یار نو کیویں جاننا ہے بابا روئی جا رہے کہنے لگا سونیا تینوں کون نہیں جاندا فرمایا بابا تینوں میری پہچان کنے کرائی ہے بابا رو کے کہنے لگا سونیا آج
جنیاں آسمانی کتاباں اللہ نے زمین تے اتاریاں ہونے انہاں کتاباں دی اندر جتھے جتھے محمد دا نام لکھے ہے نال تیرا بھی نام لکھے ہے۔ اللہ نے آسمانی کتاباں جتھے جتھے محمد دا ذکر کیتا ہے نال تیرا بھی ذکر کیتا ہے۔ صدیق اکبر بابے والوے کے حیران رہ کے فرمان لگے بابا میرا نام آسمانی کتاباں کتوں آ گیا؟ بابے ہاتھ جوڑ لے کہنے لگا آ پھر میں تینوں دساں۔ کہنے لگا اینا آسمانی کتاباں لکھے آئی او جڑا تیرا یار محمد ہے نا وہ اللہ دا آخری نبی بنے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ بنے گا۔ صدیق اکبر بابے وال حیرت نہ ویکھی جا رہے بابا گلاں کیویں دیا کردا ہے۔ ساری رات گزری جویں گزری صبح جدو صدیق اکبر ٹرن لگے تے بابا رو کے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے ٹر بھی چلے ہیں۔ فرمایا بابا میں ملک شام تجارت لی جا رہے ہیں نا تے بابا رو کے کہنے لگا پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے، پتہ نہیں محمد نے کدو اعلان نبوت کرنا ہے، پر آ ویکھ میرے ہاتھاں جوڑیاں وال سونے جدو صحابی بن جائے نا تے جے کدے میری یاد آئی تے محمد کل بیٹھ کے میرے واسطے دعا کر دیا کری۔ تے جدو مکے پہنچے تے میرا اس محمد نو پیغام دے کے آکھی کہ کملی والے آ او جنگلہ چ بیٹھا بابا کہندا ہی پتہ نہیں میری زندگی وفا کرے تیری زیارت ہوے کہ نہ ہوے تو سونے کدو نبوت دا اعلان کرے، پر میں جنگلہ چ بیٹھا بابا آج ہی تیرا کلمہ پڑھ چلیا تے میں تیرے کل کچھ نہیں مانگدا کملی والے آ بس جدو قیامت نو غلاماں دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لے، میری گنتی کر لے جدو غلاماں دی گنتی کرے۔ تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا لوگ سمجھ دے خورے 400 سال تو میں جنگل چ عبادت کردا رہا، کہنے لگا نہیں 400 سال پہلے میں انہاں کتاباں چ پڑھیا سی کہ اس جنگل چ کدے صدیق گزرے گا۔ کہنے لگا سونیا عبادت دا تے بہانہ ہی سی آتے تیری راہ چ کلی پا کے بیٹھا رہا، میں تیری راہ چ کلی پا کے 400 سال گزارے نہیں۔ صدیق اکبر ملک شام آئے ہن تجارت کرن نو کدا جی کرے، بابے دیاں گلاں یاد آندیاں ادھا سامان بیچے ادھا کوئی نہ بیچا تے واپس آگے مکے دے بار ابو جال ملیا تے کہنے لگا صدیق تینوں پتہ ہے تیرے پیچھوں مکے کی بنی؟ فرمایا کی بنی؟ کہنے لگا جڑا تیرا یار محمد ہے نا صلی اللہ علیہ وسلم وہ بڑیاں عجیب گلاں کرن لگ پے۔ فرمایا کی فرماندے نے؟ ابو جال کہنے لگا وہ کہندے نے میں اللہ دا آخری نبی بن کے آیا، وہ کہندے نے آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے آ جڑے کعبے چ 360 بت نے یہ سارے جھوٹے نے، ایک کوئی رب سچا جڑا نظر نہیں آندا تے انسان نے مر کے پھر زندہ ہونا ہے، قیامت دا دن آنا ہے تو رب نو عملاں دے حساب دینے نے۔ تے ابو جال کہنے لگا یار ابو بکر ایک مکے چ تو سیانا تے ایک میں سیانا، تے مینوں سچی دس جڑا بندہ مر جائے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ صدیق اکبر چپ کر کے ٹر پے، اوتھے جا کے مڑ کے فرمان لگے اونج میرا یار کہندا تے ٹھیک ہی ہے۔ ابو جال کہنے لگا کیویں ٹھیک؟ فرمایا او ظالماں جیڑا رب بندے نو پہلی وار بنا سکدا وہ دوجی وار بھی بنا سکدا ہے۔ قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم، جیڑا رب پہلی وار بنا سکدا ہے وہ انسان قیامت دے دن دوسری وار بھی بنا سکدا ہے۔ اتنا فرما کے گھر آئے سامان رکھیا گھر دوڑے میرے نبی دے گھر وال جا کے دروازہ کھڑکایا، اما خدیجہ پوچھا کون؟ آکھیا صدیق۔ پوچھا حضور کتھے نے؟ فرمایا حضور تے کوہ ابو قبیس وال گئے نے۔ صدیق اکبر دوڑے کوہ ابو قبیس وال، آ جڑا کعبے چ نکلیے تے دائیں طرف پہلا پہاڑ ہے نا او جدے تے کھلو کے میرے نبی چان توڑیا سی، اس پہاڑ دی چوٹی تے میرے آقا بیٹھے۔ صدیق دوڑ دے پہاڑ وال جا رہے، سرکار نے آج 6 مہینے دے بعد جدو اپنے یار نو ویکھیا نا اٹھ کے کھلو کے اے انج میرے نبی بازو پھیلا لے۔ صدیق آئے نا تے جفا ماریا میرے نبی نو تے کانے چ کہن لگے سونیا میں کی پیا سننا؟ میرے نبی نے فرمایا صدیق جو سنے آئی سچ سنے آئی، عرض کی دی کملی والے جے نبی بن کے آیا ہے نبی تے معجزے لے کے آندے نے، کیڑا معجزہ لے کے آئے ہو؟ حضور نے سینے لگا کے فرمایا ابو بکر یار بہتے معجزے کی کرنے نے، دسو بابے دی گل تو سنانی ہے کہ میں سنا؟ جنگل والے بابے دی گل تو سنانی کہ میں سنانی؟ صدیق نے قدم پھڑ کے عرض کی دی سونے کلمہ پڑھا،
فرمایا ابو بکر ٹھہر جا تن توڑ کے وکھاواں سورج موڑ کے وکھاواں درخت توڑ کے وکھاواں کسے پتھر تو کلمہ پڑھا کے وکھاواں عرض کی تھی سونیا نہ موجودہ کی کرنے نے ادرو ہو کے بھئی اٹھ دیئے صدیق سچا نبی ہے جیڑا مکے بے کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بے کی عرشاں دیاں بھی سچیاں ہی دس لو بھائی گجرات سنیو تو انہوں مبارک ہوئے تو حادات کائنات دے پہلے مسلمان دا عقیدہ ایک جیسا صدیق اکبر کائنات دا پہلا مسلمان انہیں نبی دا کو موجزہ ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہیں نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا پتہ لگیا سنیاں دا 1500 سال بعد او عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سے صدیق نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا پھر ساری زندگی مصطفیٰ دے نال ہی گزاری کیڑا موقع جتھے صدیق نے پھر محمد دی صداقت دی تصدیق نہیں کی تھی نوجوانوں جب میرے نبی معراج کر کے واپس آئے نا کل معراج دی رات بلکہ ہن اج دی معراج دی رات ہے نا ہن بس اگلا دن شروع ہون والے اج معراج دی جڑی رات آ رہی معراج دی لڑکے کہہ رہے نوجوان کہ یہ بھی گل سنایا جے میں معراج تے صدیق تھوڑا سناواں جب میرے نبی معراج کر کے واپس ٹرے نا تو سویرے اٹھ کے میرے آقا نے فرمایا کہ میں راتی رب کول گیا سا تے مکے چ رولے ہی پے گئے ابو جال تے گلی گلی مکے دی جاوے تے ایک ایک بندے نو مل کے آکھے ویکھو جی اگے کہندے سن فرشتے آوندے نے تے ہن کہندے نے میں گیا سا تے اے کوئی گل منی جاندی تے اے تے اسی مان لئی دے کہ فرشتے آوندے نے ہن کہندے نے میں رب کول گیا سا ابو لہب کہنے لگا کہ آ صدیق کول چلنے جی او مکر گیا تے سمجھو سارے ہی مکر گئے آکے ابو جال کہنے لگا یار ابو بکر تو سیانہ بندہ میں نو سچی دس جے کوئی آکھے راتی میں رب کول گیا سا تے گل منی جاندی فرمایا نہیں ابو جال نے ابو لہب نو کونی ماری تے کہنے لگا گل بن گئی صدیق مکر گیا سمجھو سارے مسلمان ہی مکر گئے ابو جال کہنے لگا تیرا یار محمد کہندا راتی میں رب کول گیا سا صدیق دی تے عشق دی رگ پھڑک گئی فرمایا ظالمہ تو تے آکھیا تھی جے کوئی آکھے تے کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جس دے نال میں پریت لگائی تے آپ ہو جئی ہوئی فرمایا ظالمہ تو تے آکھے سی جے کوئی آکھے تے آپ نے فرمایا او کو کوئی تے نہیں فرمایا میرے آقا نے فرمایا تے ٹھیک ہی ہوں جو فرمایا ہے ان جو واہ صدیق تیری عظمت تو صدقے جاواں نے اے نہیں آکھیا ابو جہل نو کہ 2 گھڑیاں بیٹھتے میں نبی نو پوچھ کے آواں کہ سونیا تساں آکھیا بھی ہے کہ نہیں توجہ نہ سنے آپ نے فرمایا میرے نبی اے فرمایا تے میں من بیٹھا میرا نبی یہ دوں اگلی گل کرے میں وہ بھی منی بیٹھا ابو جال دا لاب دا چہرہ لٹ گیا دروازے کھل گئے تے ابو جال کونی مار کے کہنے لگا نبی کہندا راتی رب کول گیا سا تے ابو بکر کہندا میرا نبی ایدوں ہی اگلی گل کرے میں بھی منی بیٹھا تے اینوں جاندے ہن پوچھنا چاہیے ایدوں اگے ہوندا کی ہے پھر واپس آئے ابو جال کہنے لگا ابو بکر نبی کہندا راتی رب کول گیا سا تو کہنا نبی یہ تو اگلی گل کرے میں او بھی منی بیٹھا ہوا دس یہ تو اگے ہوندا کی ہے فرمایا ظالمہ کدے عشق نہیں کیتا میرے نبی نے فرمایا راتی میں رب کھل گیا سا ایتے میں منی بیٹھا جے میرا یار آکھے راتی رب میرے کھلے آیا سی میں بھی منی بیٹھا
نال کہنے لگا تیرے کول دلیل کی ہے؟ فرمایا دلیل ثم دنا فتدلّا ہے۔ اللہ فرماتا پھر وہ قریب ہوا، وہ کون؟ جے وہ دی ضمیر ادھر لٹائی ہے تو پھر تے حضور گئے، تے وہ دی ضمیر ادھر لٹائی ہے تو پھر وہی آئے سن۔ ثم دنا فتدلّا فکان قاب قوسین او ادنی۔ ادھے تے تفسیر عرض کراں تے پھر بڑی رات گزر جائے۔ بس صدیق او کیڑا موقع جتھے محمد دی تصدیق نے کی تھی۔ گرامی قدر حضرات جاگ دے ہوتے میں آخری گل سناواں؟ نہیں بولے سبحان اللہ۔ ہجرت دی رات مدینے والے میرے نبی نہ انتظار کر رہے تھے، ادھر 3 دن تے 3 راتاں غار چ گزار کے نا آسان کر کے کہہ دے اج میں ریل چ رکھ کے اسی قرآن نہیں پڑھ دے۔ انج 3 راتاں صدیق نے گودی دی ریل بنا لی تے وچ رکھ لیا قرآن والا، تے 3 دن تے 3 راتاں انج کر کے نا تے ویکھ ویکھ کے آکھ دے اج رج رج ویکھو اکھیو نہیں مڑ آنا جانا قسمت دا۔ اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں، انہیں ہجرت دی رات کعبہ ہی چھڑیا تے ٹر پے نبی نال مدینے۔ آکھیا صدیق ایتھے لکھ دا ثواب ہے، ایک نماز پڑھیے تے جدھر چلے اتھے تے 50,000 دا ثواب ہے، تے اسی دنیا دار ڈبل شاہ نو 50,000 دے کے لکھ کرا لینے ہیں، تے تسی لکھ چھڑ کے 50,000 وال جا رہے ہو۔ آکھیا لکھ کی کرنا جے یار دا مکھ ہی نظری نہ آیا، سانو 50,000 ہی قبول ہے، یار دا مکھ تے ویکھیا کراں گے نا۔ او یار نو لے کے مدینے وال ٹر پے کیویں گئے تے مینوں کئی راتاں گزر جانیاں نا، الحمدللہ میں 5-7 جمعے پڑھا چھڑے نے کہ ہجرت حضور نے کیویں کیتی، بس مکے تو لے کے مدینے تک ہی ہویا۔ ادھے تے 5 جمعے آگے ماشاءاللہ بچے اپلوڈ کیتے ہون گے انٹرنیٹ تے۔ نوجوانوں مدینے والے انتظار کر رہے، 18 دن ہو گئے انتظار کر دیں۔ کنے 18 دن تپے کھلو کے نا تے پباں پار اڈیاں چک کے تے مصطفیٰ دیاں اڈیکاں کیتیاں، کدھروں کملی والے آ جان، کدوں آ جان۔ 18 دن مدینے والے انتظار کر دے رہے۔ یاد رکھیو ہجرت دی رات تو پہلے مدینے والے حضور دی زیارت نہیں سی کیتی، صرف 12 لوگ سن جنہاں حضور نو ویکھیا سی، باقی سارے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ دی تبلیغ تے سرکار دا نام سن کے کلمہ پڑھیا سی۔ ہن مدینے والے پہ انتظار کر دیو کنا کو سونا جدا اس نے کلمہ پڑھیا ہے۔ جدو 18واں دن آیا تے ایک بول کے یہودی نے دکان دی چھاتے کہ او آگے جے، سارے انج کر کے ویکھن لگ پے، پر اے تے 2 آ رہے نے، اسی ایک پہ اڈیک دے سن، 2 کون نے؟ ایک خدا دا یار ہے تے ایک خدا دے یار دا یار ہے۔ جدو قریب آئے تے ان مدینے والے ویکھ رہے، دوواں دا لباس سفید سی، سفید لباس ایک جیسا، زلفاں ایک جیسیاں، گفتار ایک جیسی، کردار ایک جیسا، رفتار ایک جیسی، کوئی انہاں دی گفتار ایک جیسی۔ ہن مدینے والے نو پتہ نہ لگے نہ نبی کیڑا تے صدیق کیڑا۔ کوئی ابو بکر صدیق دے ہاتھ چومن لگ پیا تے کوئی حضور دے قدم چومن لگ پیا۔ پر ایک گل تو انہیں جو سمجھ نہیں آنی، میرا دل کردا میں اور آسان کر کے سمجھا جاواں۔ تصوف دی زبان وچ حضور خواجہ خواجگاں میرے حضور مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ عنہ حضور شاہ کے امام ربانی دے مرشد کامل حضرت خواجہ باقی باللہ سرکار رحمت اللہ علیہ۔ او باقی باللہ جنہ دے مرید نے پوچھا حضور تواڈا نام باقی باللہ ہے تے اے باقی کنوں کہندے نے تے فانی کنوں کہندے نے؟ آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے اودے کولوں پوچھ لوی، تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے، کوئی آوے گا پڑھان والا۔ جدو آپ دے جنازے دیا کتاراں درست ہوئیاں تے لوگا ویکھے کہ سواری تے سوار آیا، او دے چہرے تے نقاب ہے، انہیں جنازہ پڑھایا تے ٹر پیا۔ اس مرید نے قدم پھڑ کے عرض کی تھی بابا جی جاندی واری دسے آجے، اے باقی کنوں کہندے نے، فانی کنوں آنکھ دینے۔ انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے مرید ویکھی حیران رہ گیا، جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ، جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ۔ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے، فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ۔
خواجہ باقی باللہ آپ دے گھر مہمان آئے تے گھر کھامن لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان روٹیاں لگاندہ نان بھائی انہوں خیال آیا بابا جی تے فقیر بندے نے تے پرونے بہتے آگے انہیں روٹیاں دا طباق بھر کے نا تے تحفہ بھیج دیتا بابا جی اوہی روٹیاں مہمانوں نو کھلا کے مہمانوں فارغ کر کے آگے تندور والے دی دکان تے فرمایا میری تے بڑی لاج رکھی اج مانگ جو مگنا ہے درویش نہ پیار کرنے والا نے عرض کی تھی بابا جی تواڑیاں دعاواں دے صدقے رب سارا دیتا ہے تے دعا ہی کرے آجے فرمایا چلیا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں آکھا نہیں بابا جی دعا ہی کرے آجے فرمایا چلیا کو جو مانگ لے فقیر دی موجی وہ تندور والا ہو گیا صدہ کہنے لگا میں لگا جے پھر مانگنا فرمایا مانگنا آخے مانگن لگا فرمایا مانگنا کہنے لگا جے کچھ دینا تے منو بھی باقی باللہ بناؤ فرمایا بندے دا پتر بن باقی باللہ بننا کو سوکھا کام ہے انہاں کہا سونیا میں سونیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں ہن لباں چو کڈیا جے تے ہن مینوں بناؤ باقی باللہ خواجہ صاحب دا دامن پکڑیا تے لگے حجرے دے اندر دروازہ بند کر کے 3 دن دروازہ بند رہا اللہ ہو دیاں صداواں ہو دیاں رہیاں 3 دن دے بعد جدو دروازہ کھلیا تے لوگ کہتے نے پتہ نہ لگے باقی باللہ کیڑے تے تندور والا کیڑا ہے ایک کوئی نشانی ہے تندور والا بے ہوش ہے تے خواجہ باقی باللہ ہوش ہے چھے کیونکہ باقی باللہ بان کے تندور والے کو رحمت برداشت نہ ہویاں جڑیاں رب باقی باللہ تے برساندہ سی گجرات والے پتہ لگیا 3 راتاں باقی باللہ نال گزارے باقی باللہ بن جاندہ ہے صدیق جدو 3 راتاں غارچ نبی نال گزار کے مدینے آئے پتہ ہی نہیں لگ جاؤ نبی کیڑا صدیق کیڑا ہے کوئی نبی دے قدم چمدہ کوئی صدیق نے ہاتھ چمدہ ہے آپ نے بیکیا میں نبی سمجھی بیٹھے نے عشق نے قبول نہ کیتا چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گے فرمایا لوگوں کیڑے پلے کھج پا گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلاما اے بکھری گلے کول رنگ رنگ یار نے رنگ اپنے ہی چڑھا لیا انہوں طریقہ دی زبان چا توجہ اجتہادی کیا جاندہ ہے میاں صاحب نے فرمایا قطرہ ونج پیا دریاوے تے پھرو کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ اوہ بن جاوے پانی دا قطرہ دریا چا سٹیے تو کی بن جاندہ ہے دریا بڑے سخی ہوندے نے وہ کہندے نے تو چھوٹا جاؤ کہ میرے تو مٹ چلے ہیں تے میں کو تینوں مٹن دینا ہے میں تینوں دریا بنا کے نال ہی لے جاؤں میرے نبی فرمایا صدیق تو اپنی ذات محمد دی ذات جو فنا کر دیتی ہے تے میں تینوں کو فنا ہون دینا ہے آجا گلے ملیے تے آجا مزار سے کٹھے ہی لیٹیے پھر جب میں نہیں مرنا مرن تینوں بھی نہیں دینا قیامت تک جدو فرشتے میرے تے درود پڑھنا ونگے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرنگے میاں صاحب نے فرمایا واہ واہ پاگ تینا دے جنہ دل بر کول بسیرا جوندیاں ویو جون اکٹھے مویاں وی ایک ڈیرا اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے انہاں نوجوانہ دی محنت قبول فرما کے رب تعالیٰ جلے قصیر عطا فرمائے سکلین صاحب رضوی صاحب اللہ تعالیٰ نقابت اچھ مزید زور نقابت عطا فرمائے آمین واخر دعوائیہ ان الحمدللہ رب بس ادھار کر لو پھر کدے آئے تو سنا دے وانگے اللہ حاضری قبول فرما اٹھو جی سلام پڑھئے تے باقی گلہ پھر کدے انشاءاللہ پڑھو یار سلام پڑھو مصطفیٰ جان کھوں سلام شمع بز میں ہدایت پیلا شب اسرار کے دولا پدائیں درود شب اسرار کے دولا پدائیں درود شب اسرار کے دولا پدائیں درود نوشائے بز میں
جنت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام اللہ اللہ وہ بچپنے کی پابند اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی کریم علیہ السلام دا صدقہ سری عاجزانہ حاضری قبول فرما اجمن غلامان مصطفیٰ دے تمام نوجوان بزرگ راکین جنہاں نے اس محفل مبارکہ واسطے دامے دیر میں قدم سخن حصہ لیا مولا تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق معیش برکت عطا فرما روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما ہر علت ذلت بلا وبا تو محفوظ فرما نبی کریم علیہ السلام دی معراج شریف دا واسطہ الہی سرکار دے آمن تے جاون دا واسطہ تمام بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما تینو تیرے معبود دی معراج حضور دے بچپن حضور دے بچیاں دا واسطہ ساڑیاں اولاداں نو بھی نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکیاں علم عمل کامیابیاں آسانیاں تے حیاماں والی عطا فرما پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما بڑے تجھ کو احتشام دے نال تیرے محبوب دا میلاد نوجواناں منایا الہی اپنے محبوب دا صدقہ قبول فرما کے اجر کثیر عطا فرما ساری رات تیرے محبوب دے ذکر واسطے بیٹھے رہے اج دی رات نو ساڈے واسطے ذریعہ نجات بنا ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرما ہر قدم نو الہی نیکیاں دے ذخیرہ عطا فرما رسول رحمت دا صدقہ اس بستی تے اپنی خصوصی رحمتاں دا ہمیشہ نزول فرما حضور دے ویڑے دا صدقہ نہ ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو صدا شاد تے آباد فرما ساڈے دلاں نو سکون قلب نصیب فرما اپنی بارگاہ چ جھکن دی ذکر فکر شکر تے استغفار دی توبہ دی توفیق نصیب فرما تے قبول فرما اے مولا کائنات ساڈیاں دعاواں حضور دی دعاواں دے صدقے قبول فرما اپنی بارگاہ چ جھکن دی سجدے دی پنج گانا نماز دی توفیق تے سجدے دا لطف نصیب فرما مولا کائنات نبی پاک دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری مرت حج نصیب فرما آئندہ سال اس تو بڑھ چڑھ کے محبوب دا میلاد مناون دی توفیق عطا فرما وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد دل درد سے بسم اللہ کی طرح لوٹ رہا ہو سینہ پہ تسلی کو تیرا ہاتھ دھرا ہو جتنی ہو قضا ایک ہی سجدے میں ادا ہو گر وقت اجل سر تیرے قدموں پہ دھرا ہو مٹی نہ ہو برباد میری پس مرگ الہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم